کہ سکیاں نال بھی تسی بگاڑ پایا سنا اللہ اللہ فلیتام اور نال فرمایا بیٹا یتیماں دے بارے چ اللہ تو ڈردے رہو، جدا باپ نہیں رہا وہ سر تے ہاتھ پھیرو اور انہوں خوش رکھنے کی کوشش کرو، فلا تغبوا افواہم انہوں نے بھکھیاں نہ رہن دیو، ولا یجیو بحضراتکم تے تواڈے جاندیاں کوئی مسکین برباد نہ ہو جائے بنا دی پڑھائی ہو سکی نہ انہوں لباس ملیا، اے بہت اللہ دے ہاں وڈا جرم ہے، بے دا باپ نہیں رہا تو مسلمانوں نے اکھاں میٹ لیاں، کسی نے خبر ہی نہ لی اس بچے دی۔ تسی یہ واقعہ میری زبانی سن چکے کہ حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم آ رہا سی، آپ نے بچے نوں روندیاں ویکھیا باپ دا شہید ہو گیا سی، فرمایا پت کیوں رونا کہ ابا جی شہید ہو گئے؟ فرمایا چل تو اتنے خوش نہیں بھی میں تیرا باپ ہوں تے عائشہ تیری ماں ہوگی۔ اے وہ دین ہے کہ جہاں نہیں رہا وہ پیو بنو، انہوں اپنے بچے شامل کرو، انہوں ادھر ہی خرچے دے اور انہوں پڑھاؤ لکھاؤ جو اپنی اولاد نوں کر دے، ورنہ یتیم تواڈے ہوندیاں بھکھا رہ گیا، تواڈے سامنے برباد ہو گیا، جا کے ہوٹلاں چ نوکریاں کرن لگ پیا، تسی نہ پڑھا سکے، اپنے پتراں نوں کاراں کالج بھیجدے رہے، وہ چھوٹی عمر چ بیچارہ برتن مانجن لگ پیا۔ ولا یذیو بحضراتکم تواڈی موجودگی یتیم برباد نہیں ہونے